السلام علیکم ویرو۔ اوہ آہندے نیں بنائی ہووے تے کم آ ای جاندی اے۔ اک چودھری سی تے اوہنے کسے بابے توں جن خرید لیا 5000 دا۔ تے اوہ بابے نے اوہنوں کہیا کہ جن نوں نا کوئی نہ کوئی کم دسی رکھیں، ایہنوں ویہلا نہیں چھڈنا، تے جے ایہنوں ویہلا چھڈیا تے ایہنے تینوں کھا جانا۔ چودھری کردا، ایہہ کیہڑی گل اے، میرے کول کم ای اینے نیں، ایہنے کم کر کر کے آپے ای تھک کے مر جانا۔ خیر، چودھری نے اوہنوں کم دسنے شروع کر تے، اوہ کر، اوہ کر۔ اوہ جیہڑا گھنٹے دا کم سی، جن نے 1 سیکنڈ چ کر دیا کرے۔ اوہ اس طرح جیہڑے چودھری نے سوچے سن، میں کوئی کم 10 سالاں چ، 20 سالاں چ کرنے نیں، اوہنے بھائی پنجاں ستاں نے کر کے تے پراں مارے۔ ہن چودھری کول کم کوئی نہیں سی۔ جن جیہڑا سی اوہ چودھری دے دوالے، یا مینوں کم دس یا میں تینوں کھانا۔ اوہ بھائی بڑی مصیبت بنی۔ خیر جی، آخر تنگ آ کے چودھری نے دوڑ لا دتی۔ اوہ جن بہتا کاہلا پیا، دوڑ لا دتی۔ اوہ اگے اگے چودھری، پچھے پچھے جن۔ چودھری بھجا جائے تے اگے اک بابے نال اوہدی نا ٹکر ہو گئی۔ اوہ بابا کردا، چودھری کدھر گھبرایا پھردا، کی ہویا؟ اوہ چودھری ساری کہانی سناؤندا بابے نوں بئی آہ گل اے، مینوں تاں جیہڑا نا ایہہ جن نے کھا جانا۔ بابا ہسیا، اوہنے کہیا، ایہہ کیہڑا کم اے؟ بابا آہندا بئی جن نوں آکھ جا اک نا وانس لے کے آ، جیہڑا پوری دنیا چ سب توں لما وانس اے، اوہ لے کے آ۔ اوہ چودھری آہندا، جا وئی جن، وانس لے کے آ۔ اوہ جھٹ لیاندا اے، وانس لے آؤندا اے، چنگا لما وانس لے آؤندا اے۔ بابا آہندا ایہنوں کہ ایتھے گڈ۔ خیر، چودھری نے جن نوں آکھیا، اوہنے وانس گڈ تا۔ گڈ کے تے بابے نے کہیا، ایہنوں کہ ایہدے اتے چڑھ تے تھلے اتر۔ اوہ چودھری نے جن نوں کہیا بئی ایہدے اتے چڑھ، تھلے اتر۔ اوہ اسے کم تے اتے چڑھیا جائے، تھلے لگا، اتے چڑھیا جائے، تھلے لگا جائے۔ اوہ فیر بابے نے کہیا بئی جدوں تینوں کوئی کم ہووے نا، اودوں نوں ایہدے توں کم کروایا کر، تے جدوں ویہلا ہووے اودوں ایہنوں کہیا وانس تے چڑھ تے تھلے اتر۔ تے نال بابے نے اک نصیحت ہور کیتی۔ اوہنے کہیا، اسے طرح ای بندے دا من اے، بندے دا اندر اے۔ جے بندہ ویہلا ہووے تے اوہدے ذہن چ خیال آندے نیں، کوئی چنگے مندے خیال آندے نیں۔ تے جدوں تسی کم کردے اوہ تاں ٹھیک اے، تے جدوں ویہلے ہووو اودوں بجائے ویہلے رہن دے، سوچاں سوچن دے، سوچاں بندے نوں اندروں اندر کھا جاندیاں نیں۔ تسی اللہ اللہ کریا کرو۔ اوہ سمجھ لو جس طرح جن جیہڑا اے اوہ وانس تے چڑھدا اتردا اے، ایہہ تہاڈا ساہ والا حساب اے، تہاڈا ساہ آ رہیا جا رہیا اے، ٹھیک اے۔ جدوں تسی ویہلے جے اودوں تسی ایہنوں کسے پاسے لا لو، اودوں اللہ اللہ کیتی جاؤ، توبہ کیتی جاؤ۔ تے جیہڑا تہاڈا من اے نا، اوہ کسے پاسے لگا رہے، اوہ ویہلا نہیں رہے گا۔ تہاڈے دماغ دے وچ جیہڑی اے نا، اوہ بھیڑیاں سوچاں نہ آن گیاں۔ جیہڑیاں اوہ بھیڑیاں سوچاں نیں جدوں آن گیاں، اوہ فیر بندہ اندروں اندر کھوکھلا ہو جاندا اے، اندروں اندر جیہڑا اے نا ویہلا ہو جاندا اے۔ تے یا جدوں بندے تے بری سوچ آئے گی، برا سوچے گا، اوہ کوئی نہ کوئی بھیڑا کم کرے گا، اوہ وی اوہدے واسطے مصیبت بنے گی۔ تے اس کر کے جدوں ویہلا ہووے بندہ، اودوں جیہڑا اے اوہ اللہ اللہ کرے، توبہ کرے۔ تے نہیں تے اوہ جن وانگوں ویہلے رہیاں، اوہ تہانوں اندروں کھائے گا تے اک دن بندہ جیہڑا اے نا اوہ فیر ختم ای ہو جاندا اے۔ جے بھیڑے کم کرو تاں وی ختم، اونج سوچ سوچ کے تاں وی ختم۔ تے اس کر کے اپنے آپ نوں جیہڑا اے نا من نوں اوہ ویہلے نہ چھڈیا کرو تے اوہ اللہ اللہ یا استغفار کرو۔